سوناری بہادر شیر خدا کیا شانہ نبی دے یار دیاں جنوں لقب ہے مریا سیف اللہ نئی رساں جدی تلوار دیاں واجب الاحترام بزرگوں بھائیوں قابل قدر نوجوان نہایت ہی عزت احترامات رائق معززات اسلامی روحانی ماؤں اور بہنوں دعا ہے کہ جس عقیدت محبت پیار دے نال ایمانی جذبے اور ولولے دے نال اسی اللہ پاک دی بارگاہ دے اندر جمعہ المبارک دا فریضہ ادا کرنے دے واسطے آئے ہیں اللہ پاک ساڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول منظور فرما رہے اور قبول فرما کے اللہ پاک ساڈے واسطے پیسے رحمت بنائے پیسے برکت بنائے اور اللہ پاک سانو حوض کوثر دا حقدار بنائے دوستو اج مالک دی توفیق دے نال نبوت دے مہکدے ہوئے پھلاں دے وچوں یعنی نبی پاک دے گلستان نبوت دے مہکدے اور چہکدے سونے پھلاں دے اندروں ایک عظیم الشان ہستی دا تذکرہ کرن دی کوشش کر رہے ہیں اللہ توفیق عطا فرمائے میرے محبوب جناب محمد پاک ساری کائنات دے سردار انہاں دے صحابہ میرے محبوب دیاں اکھاں دے تارے اور پوری دنیا نو پیارے جناب علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آج مالک دی توفیق دے نال حیدر کرار شیر خدا شیر ببر حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں دی سیرت انہاں دے کردار اور انہاں دے پیار دا تذکرہ کرنا چاہنا کیونکہ بندہ دن رات محنت کرتا ہے محنت کر کے کچھ نہ کچھ بناؤن دی کوشش کرتا ہے کہ کوئی نہ کوئی چیز ایسی میں اپنے بچیاں دے واسطے بنا جمع کوئی ایسی جائیداد چھڈ جمع جڑی انہاں دے کام آوے تیوری سوچ ہی میں کوئی کوٹھی بنا گیا کوئی بنگلہ بنا گیا کوئی بینک بیلنس بنا گیا ہر عقل شعور اور علم والا اچھا انسان محنت کر کے کچھ نہ کچھ بنا جاتا ہے اور اس دنیا دے وچ کوئی نہ کوئی ایسی چیز چھڈ جاتا ہے جیڑی چیز پچھلیاں دے کم آؤندی ہے اللہ اکبر اللہ ساری دنیا دے دانشور فلاسفر منطق پڑھے لکھے علم اور شعور والے ایک پاسے ہون اور ساری دنیا دا علم عالم مل کے اللہ اکبر اللہ میرے محبوب پیغمبر ساری کائنات سردار محمد پاک صلی اللہ علیہ وسلم دا مقابلہ نہیں کر سکتے اللہ اکبر اللہ سوال پیدا ہوتا ہے کہ اس قدر دانشور اور شعور والی شخصیت ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ اکبر اللہ محبوب پیغمبر نے دن رات محنت کر کے کی بنایا ہے کی چھڑ کے گئے نے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم
رات نو شب زندہ دار تہجد گزار بن کے مسلے دے اتے کھڑے ہو کے میرے محبوب پیغمبر ساری کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایڈی لمبی نماز ادا کی تھی، ایڈیاں لمبیاں رکعتاں پڑھیاں، رات کی محنت اینی سخت اور مشقت والی اللہ دے محبوب پیغمبر نے محنت کی تھی ہے تے عرشہ والا رب مہربان ہو کے خود اعلان کرتا ہے میرے محبوبہ یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا، میرا سونیا محبوبہ اتنا لمبا قیام نہ کیتا کرو، اس واسطے میرا محبوبہ تیرے پیار بھی سج جاندے نے۔ اللہ اکبر اللہ، میرے بھائیو یہ رات کا قیام میرے کملی والے محبوب صلی اللہ علیہ وسلم دا، اللہ اکبر اللہ، دل دیا محنتاں دے اتے بھی ذرا غور فرمانا۔ میرے محبوب پیغمبر ساری کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کدی کسی محلے دے اندر جاتے نے، کدی کسی گلی دے اندر میرے محبوب پیغمبر جاتے نے، کدی کسی بازار دے اندر میرے محبوب نبی جاتے نے صلی اللہ علیہ وسلم، کدی کسی منڈی دے اندر کسی بازار دے اندر میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم جا کے وعظ اور تبلیغ کرتے ہیں اور دنیا والیاں نو حق دی راہ دستے نے اور جہنم تو بچا رہے نے، جنت دی سڑک دے اتے میرے محبوب نبی لے آ رہے نے۔ میرے محبوب نے اتنی محنت کی تھی، اتنیاں محنتاں کیتیاں، لوگوں کوئی باپ اللہ اکبر اللہ اپنی اولاد کی خاطر اتنیاں محنتاں نہیں کر سکتا، کوئی والدین اپنی اولاد کے واسطے اتنی فکر نہیں کرتا، اور جنی فکر میرے تے تیرے پیر و مرشد جناب محمد پاک ساری کائنات دے سردار صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی امت کی فکر کی۔ آقا محبوب پیغمبر توحید کا واضح فرماتے نے، جدو آپ نے ویکھیا ہے نا کہ میں اتنا واضح کیتا ہے، اس قدر واضح سنایا ہے، لیکن انہاں وچوں کسی شخص نے کلمہ نہیں پڑھیا، میرے محبوب علیہ الصلوۃ والسلام نو فکر پہ گیا ہے، اتنی فکر لگی ہوئی ہے، اتنی فکر میرے نبی کریم نے، ہائے اللہ یہ اتنے بندے جہنم دے وچ چلے جان، یہ گل جچدی نہیں۔ اللہ اکبر اللہ، یہ جہنم دے وچ میرے مالکا نہیں جانے چاہیے، یہ جنت تو محروم ہوئی جا رہے ہیں، کی وجہ ہے؟ میرے آقا محبوب پیغمبر دل وچ بڑے پریشان نے، بڑے غمگین نے، بڑی جناب لگن لگی ہوئی ہے، اللہ ہر بندہ مومن بن جائے، ہر بندہ جڑا ہے جنت دا حقدار بن جائے، اور جدوں کوئی بندہ کلمہ نہیں نہ پڑھتا میرے آقا محبوب پیغمبر پریشان ہو جاتے، یا اللہ انہوں نے کلمہ کیوں نہیں پڑھیا، اللہ انہوں نے ایمان کیوں نہیں ملیا؟ تے آسمان تو آواز آتی ہے، اللہ پاک فرماتے ہیں فَلَا أَلَّكَ بَاقِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفَ۔ اور کریم فرماتے ہیں میرا سونیا محبوبہ تینوں ساری کائنات تو سونا افضل بنایا ہے، میرا سونیا یہ لوگ جڑے کلمہ نہیں نہ پڑھتے، یہ لوگ جڑے ایمان نہیں قبول کرتے، اللہ اکبر اللہ، میرا نبیہ انہاں دے ایمان دی خاطر تسی اپنی جان بھی کما دیو گے نا، پھر بھی انہاں نے مشکل یہ کلمہ پڑھنا۔ غور فرمانا، اصل گل یہ اپنے موضوع کی طرف آ رہا ہاں، اللہ توفیق عطا فرمائے۔ اللہ پاک نے میرے محبوب نو نا تبلیغ دے اتے خراج تحسین پیش کی تھی، اللہ اکبر اللہ، اللہ خود جناب خراج تحسین پیش کر رہے ہیں۔ آواز آتی ہے، رب دا قرآن دستا ہے، اللہ دے محبوب پیغمبر ساری کائنات دے سردار پیغمبر اللہ پاک فرماندے نے انہوں، اللہ پاک فرماندے نے طٰہَ طٰہَ مَا أَنزَلْنَا إِلَيْكَ الْقُرْآنَ لِتَشْقَىٰ، اللہ پاک فرماندے نے
سونیا محبوبہ ایک قرآن اساں اس واسطے نازل نہیں کیتا میرے نبیا کسے مشقت دے وچ نہ پہ جانا کسے پریشانی دے وچ نہ پہ جانا اللہ اکبر اللہ اللہ پھر قرآن کس واسطے نازل فرمایا ہے اللہ پاک فرماتے ہیں اللہ تذکرۃ لمن یخشی میرے سونیا محبوبہ میرے سونے قرآن دو اللہ اللہ اکبر اللہ میرے سونے قرآن دے اللہ دے کولوں ڈرن واسطے میں عطا کیتا ہے نا اللہ اکبر اللہ قرآن دے لوگاں دے واسطے عبرت نامہ پیش کیتا ہے نا میرے محبوبہ اے قرآن دے لوگاں واسطے میں نصیحت نامہ بنا کے بھیجیا ہے توجہ فرمانا جڑی گل میں دسنا چاہنا نا غور کرنا میرے نبی نے دنیں بھی محنتاں کیتیاں میرے نبی نے رات نو بھی محنتاں کیتیاں اللہ دی قسم ہے میرے محبوب نے اور کوئی کوٹھی نہیں بنائی کوئی بنگلہ نہیں بنایا اللہ اکبر اللہ نہ میرے نبی نے کو بینک بیلنس ہی بنایا ہے میرے آقا نے بنایا ہے اللہ اکبر اللہ سیاپا دی جماعت بنائی ہے کچھ نہیں بنایا اللہ نے اپنے اللہ دے نبی نے اپنے ساتھی بنائے نہیں اللہ اکبر اللہ کو معمولی گل نہیں اللہ اکبر اللہ کو معمولی یادگار نہیں اور لوگ کہتے یار فلاں بابا مر گیا ہے وہ کی چھڈ کے گیا ہے اللہ اکبر اللہ کیا کہندا جناب اپنے پتراں دے واسطے انہیں پیسے چھڈ گیا ہے انہیاں گڈیاں چھڈ گیا ہے تے آزاد چھڈ گیا ہے تے مر گیا ہے نا اللہ اکبر اللہ اور پھر کیا جاندا ہے کوئی اپنے کوئی مریا ہے تے کوئی اپنے بیٹیاں دے واسطے کوٹھیاں چھڈ گیا بنگلے چھڈ گیا ہے اور کاراں چھڈ گیا ہے اللہ اکبر اللہ اور میں کہنا لوگ میرے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر نے ایسی جماعت تیار کر کے گئے نے اور جس جماعت نے اللہ اکبر اللہ اسلام دا پرچم پوری دنیا دے اتے اونچا کر کے دکھا دیتا ہے اللہ اکبر اللہ میرے نبی دے یہ سیاپا میرے نبی دے ایک خون پسینے دی کمائی اے معمولی نہ سمجھیا دے اللہ اکبر اللہ اے میرے نبی دے سیاپا اے میرے نبی دی محنت دا نتیجہ ہے نا اللہ اکبر اللہ اور جیڑا انسان اللہ دے نبی دی جماعت دی تعریف کرتا ہے نا اللہ اکبر اللہ اللہ دی قسم او میرے محبوب پیغمبر دی اور محنت نو خراج تحسین پیش کرتا ہے نا اللہ اکبر اللہ اور جیڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اے سیاپا دے ایمان اندر شک کرتا ہے اور پورے یقین نال نہیں مندا اللہ اکبر اللہ اور دوستو پھر میں علی اعلان پر ملا کے دینا وا اور نبی دے صحابہ دے اوتے تنقید کرنے والا ہے نا اللہ اکبر اللہ او صحابہ دے ایمان دے اوتے اور شک کرنے والا ظالم ہے نا اور جڑا صحابہ دے اوتے شک کردا ہے بڑا بے ایمان بندا ہے اور ظالم بندا ہے اللہ اکبر اللہ او صحابہ دے اوتے اور شک نہیں کردا اور بلکہ نبی دی محنت دے اوتے پانی پھیر رہا ہے اور نبی دے اور بیان دے اوتے بھی شک کردا ہے میرے نبی دے اور سمجھان اوتے بھی شک کردا ہے اللہ اکبر اللہ اللہ دی قسم اٹھا کے کہنا وا اور کدھر میرے محبوب نبی نے حضرت ابو بکر صدیق دی بارش کیتی ہے اللہ اکبر انہاں نو تیار کیتا ہے اور کدھر میرے محبوب نبی نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو تیار کیتا ہے اے میرے نبی دی محنت ہے نا اللہ اکبر اللہ اور کدھر میرے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اے سخاوت دے سبق سکھا دیتے نے اور کدھر میرے محبوب نبی نے حیدر کرار نو جرت دا سبق پڑھا دیتا ہے شان علی المرتضی رضی اللہ تعالی عنہ توجہ فرمانا اور کسے کہنے والے اور بڑی پیاری گل کیتی ہے نا انہی عظمت والا نبی انہی شان والا محبوب پیغمبر اللہ اکبر اللہ اور کہنے والا بڑی پیاری گل کر گیا ہے نا اور کہنے والا کہندا نا اے محبوب کل اے محبوب کل اور سونا ختم الرسول اج تو لنگدا گیا رنگ لاندا گیا
दुखियां दा सजन और किवें दुखियां दे दुखड़े वंडांदा गया और जेड़े कोल आ गए और दूरों दूरों चल के मेरे नबी को आए ने अल्लाह अकबर अल्लाह और ज्ञान वाले बड़ी प्यारी गल कह देती है ना और जेड़े कोल आ गए और सिहाबा बने और टिकट जन्नत दे सोना वरतांदा गया और कई आखन मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम और कई आखन मुहम्मद है जादूगर कई आखन सोना रहमत दा दर और जिन्ना मनिया सुते और रोज़े अंदर एवें सिद्दीक उस्मान उमरे फारूक हजरत अली एवें इज़्ज़तां पवेंदा गया अब्दुल्ला दा चन और दुखियां दा सजन और जिथों लंघदा गिरा रंग लांदा गया तो जो फरमाना गौर करना अल्लाह पाक ने मेरे आका महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे और सिर दे उत्ते जे नवा नवाई नबूवत दा ताज रखिया सी ना मौला करीम ने फरमाया है मेरे महबूब पैगंबर जी ए मेरा महबूबा फज़ुहा दे मुखड़े वाले ए वल्ला दियां जुल्फां वाले मेरे महबूब नबी माजा गल दे काजल वाले मायम ते को अनिल हवा दी ज़बान वाले वमार मैदा इधर मैदा दे सोने हथा वाले नबी जरा उठो अल्लाह अकबर अल्लाह अल्लाह जी उठा दे उठ के की करा अल्लाह अकबर अल्लाह अल्लाह पाक फरमांदे ने मेरे महबूबा उठ अपनी बरादरी नु इकट्ठियां कर ले वा अनज़िर अशीरतकल अक़रबीन इन कर अपनी बरादरी नु जाके वाज करना अपनी कौम अपने कबीले नु जाके तबलीग करो ना और मेरे पैगंबर ने सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने करीबी रिश्तेदारां नु जाके अल्लाह अकबर अल्लाह दा पैगाम दे दिता है अल्लाह फरमांदे ने मेरे महबूबा उन्हां नु जाके मेरा पैगाम सुना दे अपनी रसालत दा जाके उन्हां नु तारीफ करवा दियो अल्लाह अकबर अल्लाह मेरे महबूबा उन्हां नु जाके मेरी तौहीद दी पहचान करवा दियो अल्लाह अमल दी तौफीक अता फरमाए और मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने अपने करीबी अपने अकरबा जमा कर ले अपनी बरादरी नु बुला लिया है और सारी बरादरी मेरे महबूब ने जमा करके ना उन्हां दे विच नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे चाचे भी ने उन्हां दे मेरे महबूब पाक दे खानदान दे बड़े बड़े रईस भी मौजूद ने उन्हां दे मेरे आका महबूब पैगंबर दे ये चाचा दे भाई भी मौजूद ने अल्लाह अकबर अल्लाह मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने अजलो नबूवत की पहचान करवाई है ना और मेरे महबूब ने अजलो दीन दा तारफ करवाया है ना मेरे महबूब पैगंबर ने अजलो अल्लाह पाक दा पैगाम पहुंचाया है अल्लाह अकबर अल्लाह हर पासे जरा सन्नाटा तारी हो गया तवज्जो फरमाना हर पासे ये सन्नाटा तारी हो गया है एक कोई भी नहीं बोलता आका महबूब फरमाते ने और यारो तुसी कलमा क्यों नहीं पढ़ते और यारो तुसी इस्लाम कबूल क्यों नहीं करते ये सुन के एक छोटी जी उम्र का बच्चा खड़ा हो जाए जिन्ना दी उम्र भी गालबन 7-8 साल दी है और जिन्ना दा नाम अलीउल मुर्तजा शेरे खुदा रज़ियल्लाहु ताला अन्हु ने शेरे बकर अल्लाह अकबर अल्लाह एक खड़े होके कहते हैं अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु मेरे सोने ये सारी बरादरी बैठी हुई है मेरे महबूबा ये सारी बरादरी बैठी हुई है मेरे नबिया ये तेरे उत्ते ईमान नहीं ले आ रहे अगर उन्होंने कलमा ना पढ़िया ते लोग कैसे ने अल्लाह अकबर अल्लाह अगर उन्होंने कलमा ना पढ़िया ते लोग जनाब किवें कलमा पढ़नगे तो दूसरे लोग किवें पढ़नगे जे बरादरी वालियां ने ना मन्निया जे बरादरी वालियां ने ना पढ़िया अल्लाह अकबर अल्लाह फरमाने ने तुसी मेरे चाचा लाल भाई भी हो अल्लाह अकबर अल्लाह तुहाडा मेरा बड़ा करीबी रिश्ता भी है अल्लाह अकबर अल्लाह ये हजरत अली फरमा रहे ने ना फरमाते ने आप मेरी छोटी उम्र नू नहीं देखना अल्लाह अकबर अल्लाह लोगो तुसी मेरी छोटी उम्र नू नहीं
ویکھنا میرے چھوٹے قد نوں نہیں ویکھنا گل اے تساں ویکھنا تے میرے ولولے نوں ویکھو اگر تساں ویکھنا ہے میرے جذبے نوں ویکھو اے لوگو میرے جذبے بڑے جوان نے میں گواہی دینا وا رب دا کوئی شریک نہیں آپ رب دے سچے نبی بن کے آئے اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ اور سوائے حضرت علی نے اور کسی نے اس وقت کلمہ نہیں پڑھیا آقا نے ایک دن دوبارہ پھر بلا کے میرے محبوب نبی نے پھر دعوت کی دیئے اے جناب علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ کھڑے ہو کے کہتے ہیں اے برادری والیو میرے بزرگوں اللہ اکبر اللہ اے سچی جوانی والا محبوب ہے ایدہ بچپن بھی بے داغے ایدہ لڑکپن بھی بے داغے ایدی جوانی بھی بے داغے اللہ اکبر اللہ کیا تو اٹھے تو گفیا نہیں ایدہ لڑکپن بھی تو اٹھے سامنے ایدی جوانی بھی تو اٹھے سامنے بے داغ تے بے عیبے ایدی سونی سیرت والا اللہ اکبر اللہ آپ محبوب دا کلمہ کیوں نہیں پڑھتے میں گواہی دینا وا اشہد اللہ الہ الا اللہ اللہ اکبر اللہ ایک پاسے ایک بریمان کھڑا ہو گیا ہے نا توبہ نعوذ باللہ ایدی کمیں بھی جرد پئینا اے اٹھ کے کھڑا ہو کے کہتا ہے تبن لگا یا محمد علیہ جماعتنا اے محمد صلی اللہ علیہ وسلم تو سانو اس واسطے کٹھیا کیتا سی اس واسطے سانو جمع کیتا سی نعوذ باللہ جا تیرے ہاتھ ٹوٹ جان الحیاد باللہ اے میرے آقا محبوب پیغمبر اور ساری کائنات سردار پیغمبر دی گستاخی کردا ہے اے میرے محبوب پاک دی بے ادبی کردا ہے نا آسمان تو آواز آندی ہے اللہ پاک فرماتے ہیں اور تبت یدا کبھی لاب و تب با اگنا انہو مالہو و باکسب اے میرے محبوب دی اور گستاخی کرنے والے بے ایمانا میرے محبوب دی اے بے ادبی کرنے والے بے ایمانا اللہ اکبر اللہ میرے کملی والے اے پیارے محبوب محمد پاک دی بے ادبی کرنے والے تو کہنا وا محمد تیرے ہاتھ ٹوٹ جان صلی اللہ علیہ وسلم اے ظالمہ تیرے ہاتھ بھی ٹوٹ جان اور تیری بیوی بھی کھا لے کے مر جائے اور تباہ و برباد ہو جو اللہ پاک نے بڑے غصے دے انداز میں لعنت پا دیتی اور قیامت تک تصویر ہوگی انشاءاللہ الرحمن اللہ اکبر اللہ پاک نے لعنت پا دیتی ہے اور گل کردیاں بات دور نکل گئی ہے نا اور دوستو گل میں کر رہا سا نا اور بچیاں دے وچوں اور سب تو پہلے کلمہ پڑھیا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے پڑھیا ہے نا اور جواناں وچوں کلمہ پڑھیا ہے اے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے پڑھیا ہے نا اور تو توجہ فرمانا عورتاں دے وچوں اور سب تو پہلے کلمہ پڑھیا ہے نا اور میری دل تو آدھی اور روحانی اماں جان اللہ اکبر اللہ اے مقدسہ مطارہ اے مہادی اے جناب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے پڑھیا ہے نا اور دوستوں کو جو فرمانا اور غلامہ دے وچوں اور سب تو پہلے ایک کلمہ پڑھیا ہے حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا ہے نا اور دوستوں جانے وے اپنی اپنی قسمت کی بات ہے نا اپنے اپنے نصیب کی بات ہے اور دوستوں اللہ دے محبوب پیغمبر دا ہر صحابی شان والا ہر صحابی مقام والا ہے نا اللہ اکبر اللہ پاک نے اس سارے انو مرتبے عطا فرمائے نے اور کسے نو اس سب تو اونچیاں عظمتاں عطا فرمائیاں نے اور کسے نو دے تو ور کے شاناں عطا فرمائیاں نے نا اور کسے نو اللہ پاک نے اس صداقت دا تاج بخشی دیتا ہے اور کسے نو اللہ پاک نے عدالت دا شان بخشی دیتا ہے اللہ اکبر اللہ اور کسے نو اللہ پاک نے اس سخاوت دا اور کسے نو اللہ پاک نے حیا دا تاج بخشی دیتا ہے نا اللہ اکبر اللہ اور کسے نو اللہ پاک نے اور جرت بہادری اور شجاعت دلیری عطا کر دیتی ہے اور کسے نو اللہ پاک نے حسن و جمال دے دیتا ہے نا اور کسے نو اللہ پاک نے علم
محبوب پیغمبر نے فرمایا ہے معظم قیامت والا دن ہوئے گا ایک معظم کی سارے اونچی گردن ہوئے گی. اللہ اکبر. اللہ اللہ عمل کی توفیق عطا فرمائے, اللہ تقوی والی زندگی نصیب فرمائے. اللہ اکبر. اللہ توجہ فرمانا. ہر سیابی نو شان ملیے, ہر سیابی نو اللہ پاک نے مرتبے اونچے اونچے مرتبے عطا کیتے نے. اللہ اکبر. اللہ اور جویں باغ دے اندر پھل ہوندے نے, ہر پھل دا رنگ اپنا اپنا ہوندا ہے. اللہ اکبر. اللہ لیکن ہر پھل دی خوشبو بھی اپنی اپنی ہوندی ہے. اے میرے نبی دے اے سیابا میرے نبی دا گلستان ہے نا. ہر پھل دی اپنی اپنی خوشبو ہے, ہر پھل دی اپنی اپنی مہک ہے نا. اگر اس میں بات کرتا جاواں آقا محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ اکبر. اللہ اس جماعت دے اوتے بڑی محنت کیتی ہے. اور دوستو اور کدھر کوئی تاجر آ کے کلمہ پڑھ رہا ہے نا, اور کوئی کدھر غلام آ کے میرے محبوب دا کلمہ پڑھ رہا ہے. میری محبوب دی پیغمبر دی محنت دے اندر شک نہیں. میرے نبی دی محنت رنگ لے آ رہی ہے, اور میرے نبی دی محنت نے رنگ لے آندا ہے. اور کدھر عورتاں کلمہ پڑھ رہی نے, آقا محنت فرما رہے نے نا. اور کدھر لوگ کلمہ پڑھتے آ رہے نے, اور جویں جویں جماعت بڑھتی جا رہی ہے. اللہ اکبر. اللہ اے صحابہ دے نال امام بنتے جا رہے نے نا. ادھر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی جگہ تے تبلیغ کرنی شروع کر دیتی ہے. اے جناب عبد الرحمن بن عوف نو مسلمان کر رہا ہے نا. توجہ فرمانا. اے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیاں محنتاں نے نا. اللہ اکبر. اللہ اور کدھر حضرت عثمان نے کلمہ پڑھیا ہے نا. اور میرے بھائیو توجہ فرمانا. اللہ پاک نے اس جماعت نو انیاں شاناں عطا فرمائیاں نے. اللہ پاک نے اس جماعت نو انیاں عظمتاں عطا فرمائیاں نے. اج میں اس جماعت دے ایک مہکدے ہوئے پھل علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا تذکرہ کر رہا ہاں. اللہ توفیق عطا فرمائے, اللہ عمل دی توفیق عطا فرمائے. اور دوستو توجہ فرمانا, غور کرنا. اور کسی بچے دی اور تربیت دا باپ کرتا ہے, اور کدی باپ نے بھی ماڑی تربیت نہیں کی تھی. اللہ اکبر. اللہ اور کسی بچے دی تربیت دا مامو کرتا ہے, اور مامے نے تربیت چنگی کرنی ہے نا. اور کسی بچے دی تربیت دا چاچا کرتا ہے, اور چاچا بھی تربیت کرے گا تے چنگی تربیت کرے گا نا. اور کسی بچے دی تربیت او دے نانکے کرتے ہیں, انہاں بھی تربیت کرنی ہے تے چنگی کرنی ہے. اور لیکن میں صدقے قربان جاواں حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے انیاں شاناں عطا کیتیاں نے. اللہ اکبر. اللہ آپ بچپن دے وچ میرے کملی والے محبوب دے گھر تشریف لے آئے نے نا. آقا علیہ الصلوۃ والسلام حضرت علی دیاں خود تربیت فرمائیاں نے. جناب سردار ابو طالب انہیں پوری زندگی محبوب آقا علیہ الصلوۃ والسلام دا دفاع کیتا ہے. آقا جوان ہوئے نے اور سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا دے نال شادی ہوئی ہے. اور اللہ اکبر. اللہ اللہ پاک نے میرے کملی والے نو کافی سارا مال عطا فرما دیتا ہے. سردار ابو طالب کہنے لگا میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تہاڈا کاروبار کی ہے, کی کاروبار کرو گے؟ اللہ اکبر. اللہ اللہ برکتاں فرمان. تہاڈا کاروبار کی ہے؟ فرمایا چاچا جی کاروبار بہت ہے, اللہ نے سب کچھ عطا کیتا ہویا ہے. اللہ نے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان لگے آپ یہ کرو. اللہ اکبر. اللہ اے چاچا جی تہاڈا جسم جیڑا بڑا نحیف ہو چکیا ہے, تہاڈا جسم بڑا کمزور ہو چکیا ہے, تہاڈے کول ہور بھی اولاد موجود ہے, تسی میرے معاون بنے رہے ہو. ہن میرا دل کردا ہے چاچا جی میں تہاڈا معاون بن جانا وا. اللہ اکبر. چاچا جی انج کرو علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اے مینوں دے دیو, ایدی پرورش میں محمد
करा सल्लल्लाहु अलैहि वसल्लम ये चाचा कहता है और भतीजा जिवें तेरा दिल उवें कर लै मैं भी राजी हां अपने भाई नूं लै जा फरमाया चाचा जी मैं अली नूं पालांगा भी मैं अली नूं संभालांगा भी चाचा जी मैं अली दी तरबियत भी खुद ही करांगा अल्लाह अकबर अल्लाह इसी तरह एक नेक बच्चा बन जाएगा एक नेक बंदा बन जाएगा और फिर मेरे नबी ने अली और मुर्तजा रज़ी अल्लाह तआला अन्हु है भी भाई ने लेकिन मेरे नबी ने भाई बना के रखा है मेरे नबी दा शागिर्द भी है मेरे नबी दा भाई भी है और मेरे नबी ने मुरीद भी अल्लाह दे नबी ने मुरीद भी बना के रखा है आका महबूब पैगंबर ने अली और मुर्तजा को हर किस्म का प्यार अदा कीता है ना आका अली दे नाल बड़ी खुली बेतकल्फी दे नाल पेश आते ने बड़ियां खुलियां खुलियां अली दे नाल गल्लां कर लेंदे ने ना आका अलैहिस्सलातु वस्सलाम दा अल्लाहु अकबर अल्लाह दे महबूब पैगंबर हजरत अली दा दिल लाण वास्ते और कदी कदी इन्हां नूं हसा भी लेंदे सन और मेरे नबी कदी इन्हां नूं वाज फरमांदे सन और दोस्तों छोटी जी बात अर्ज करदा जावां एक दिन ना अल्लाह दे महबूब पैगंबर और सारी कायनात दे सरदार पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम और किसी ने मेरे नबी दी दावत की थी अल्लाह दे महबूब पैगंबर जी तुसां साडे घर आना है तुहाडी दावत है अल्लाहु अकबर अल्लाह आप प्यारे प्यारे एक कदम मुबारक साडे घर विच जो रखोगे ते अल्लाह पाक साडे घर दे अंदर महबूब जी रहमत नाज़िल कर देंगे अल्लाह पाक साडे घर दे अंदर बरकत नाज़िल कर देंगे अल्लाह दे नबी जी आप साहब कुरान